السلام علیکم ویرو، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ دیکھدیاں اکھاں، سندے کناں نوں ثاقب مہر دا سلام پہنچے۔ اج اسیں پہنچے آں ننکانہ صاحب، بابے گرو نانک دی دھرتی تے۔ اج ساڈے پروہنے جیہڑے کہ انڈیا دے وچوں، چڑھدے پنجاب دے وچوں ساڈے ویر، ساڈے بزرگ، سواگت کردے آں تے ایہناں نوں ویلکم، جی آیاں نوں کہنے آں تے ایہناں نال ملدے آں، گل بات کردے آں کہ پاکستان دے وچ آ کے اور خاص طور تے ننکانہ صاحب دی دھرتی تے آ کے کی محسوس کر رہے نیں۔ السلام علیکم جی، ست سری اکال جی۔ ست سری اکال جی۔ ہور جی بزرگو، ٹھیک ٹھاک او؟ بالکل۔ سب توں پہلاں ای تے تہانوں اسیں جی آیاں نوں کہنے آں، ٹھیک ہو گیا جی۔ دھنواد۔ کہ تسیں ساڈے پاکستان دے اندر، پنجاب دے اندر، اس پاکستان نوں جیہڑا نا بین الاقوامی سطح تے، جس طرح کہ پچھلے وقتاں دے اندر، اللہ پاک معاف کرے، کہ بہت ایہناں نوں نا سمجھیا جاندا سی کہ پاکستان دے اندر دہشت گردی اے یا ایہہ بہت ایسے الفاظ جنہاں نوں کہ میں دہراؤنا نہیں چاہ رہیا۔ ٹھیک ہو گیا جی۔ تے تہانوں اسیں ایہہ پچھنا چاہواں گے، تسیں کیونکہ انڈیا دے وچوں چل کے آئے جے، سب توں پہلاں تاں میں پچھاں گا کہ تہاڈا نام کی اے؟ میرا نام بابو سنگھ۔ بابو سنگھ جی، تے کنے دن ہو گئے تہانوں ایتھے آیاں نوں؟ راتیں آئے جی۔ راتیں آئے تسیں۔ تے پاکستان دے اندر آ کے تسیں کی محسوس کیتا ایتھے؟ بہت ودھیا محسوس کیتا جی۔ ایہہ ننکانہ صاحب دی دھرتی جیہڑی آ، بابا گرو نانک۔ آن کے، ہاں جی، اسیں آپدے آپ نوں وڈے بھاگی سمجھدے آں جی، وڈ بھاگی سمجھدے آں بئی اسیں درشن کیتے۔ بڑی گل۔ تے ایتھے دے لوکاں دا تہاڈے نال محبت، تہاڈے نال اوہناں دا وقار کس طرح دا وا؟ لوکاں دا وقار بہت ودھیا، صرف ساڈا اپنے چ پاڑا پایا تے حکومتاں دا۔ حکومتاں دا، اوہ تے پہلاں پولیٹیشن۔ لوکاں دا پیار بہت زیادہ دیکھن نوں ملیا جی۔ بہت اچھی گل، بہت۔ تے ایتھے دی ماشاءاللہ اپنا تہانوں سیکیورٹی کیسی لگی جی پاکستان؟ بہت ہی ودھیا۔ سیکیورٹی دا رویہ ساڈے پرتی اینا ودھیا نا جی، اسیں کہہ ہی نہیں سکدے۔ بڑے پیار نال سانوں اوہناں نے لیاندا اے، رکھیا اے۔ عین گل بات جے کوئی پچھدے آ، ودھیا دس رہے آ جی۔ ٹھیک، ٹھیک۔ تے ایہہ سردار جی، تسیں انڈیا دے وچوں کیہڑے ضلعے چوں تشریف لے کے آئے؟ اسیں فیروزپور ضلعے دی زیرہ تحصیل توں آئے۔ فیروزپور ضلع تے تحصیل زیرہ توں۔ تحصیل زیرہ۔ تے اپنا اوتھے پنڈ کیہڑا جی؟ تے ساڈا سجادہ اوتھر وی اسیں ناں رکھیا، سجادے اٹھ کے گئے جی۔ ایتھوں وی سجادہ پنڈ چوں گئے۔ اسیں سجادہ ہی رکھیا۔ سجادہ پنڈ، جتھے دا کہ کبڈی پلیئر مینوں لگدا مشہور آ، بلال محسن ڈھلوں، انٹرنیشنل کبڈی پلیئر آ جی اوہ ساڈے پاکستان دے، جیہڑے کہ پاکستان دے اندر وی اوہناں نے اپنا نام روشن کیتا اور اس توں بعد کینیڈا، آسٹریلیا دے اندر، انڈیا دے اندر وی اوہناں دا نام بہت جیہڑا نا اچھے لفظاں نال اوہناں نوں یاد کیتا جاندا۔ تے ایہہ اوہناں دے پنڈ دے اندر ایہناں دے وڈیرے تہاڈے رہ گئے؟ ساڈے وڈیرے پنڈ ایتھوں سجادیوں اٹھ کے ملسیاں پنڈ سی اوتھے پہلا پرانا ناں جی۔ ٹھیک، ٹھیک۔ اوتھے جدوں اوہدا ناں بعد چ سردار ساڈے پنڈ دے ہوئے آ نواب سنگھ، چیف سیکرٹری پنجاب، اوہناں نے ناں بدل کے پنڈ دا رکھ تا سجادہ۔ سجادہ۔ سجادہ آپدے ڈیڈی دے ناں تے رکھ تا سجادہ، سنت سنگھ اوہناں دا ناں۔ جیہڑا یعنی کہ تہاڈا لہندے پنجاب دے اندر پنڈ دا ناں سیگا، اوہی ناں جیہڑا اودھر جا کے اوہناں نے سن 47 دی ونڈ توں بعد جیہڑا نا اوہی ناں اودھر رکھیا گیا۔ بالکل۔ ٹھیک ہو گیا جی۔ بہت مہربانی سردار جی۔ اللہ پاک جیہڑا نا تہانوں، اسیں ایہہ کہنے آں کہ جے ایدھروں جو تسیں ایہہ دیکھیا نا، اسیں تے ایہہ کہواں گے کہ انڈیا دے اندر وی جا کے ایہہ پیغام جانا چاہیدا کہ پاکستان اک جیہڑا نا اچھا ملک آ، کلچر دے لحاظ دے نال، ثقافت دے لحاظ دے نال اور سیکیورٹی دے لحاظ دے نال، ہر طریقے دے نال تسیں دیکھ لیا کہ جیہڑا نا پاکستان دے اندر جو وی تہانوں پیار محبت ملیا، ایہنوں بین الاقوامی سطح تے اسے طرح ہی انٹرنیشنل لیول تے جا کے ایہہ لوکاں نوں دسو کہ پاکستان جیہڑا اک امن پسند ملک آ، ایہہ اوہ ملک نہیں کہ جیہدے بارے غلط افواہاں اڈائیاں جاندیاں نیں انٹرنیشنل لیول تے۔ یعنی کہ پاکستان اک سیف ملک آ، امن پسند ملک آ، محبت والے لوک نیں ایتھے اور ایتھوں محبت ہی ملدی اے۔ بالکل۔ تے ایہہ خواہ ساڈے دربار نیں جتنے وی، اودھر دربار اے خواجہ معین الدین چشتی اجمیری صاحب دا، ایدھر تہاڈا جی بابا گرو نانک دا۔ بالکل۔ تے ایہہ بارڈر جیہڑے نیں، ایہہ اک جیہڑے پہلے بن چکے نیں، لیکن آئندہ واسطے جو وی اودھر ایدھر the culture آ، ثقافت آ، ساڈی زبان ماں بولی اک وا، ساڈا پنجاب اودھرلا وی ایدھرلا وی اک پنجاب آ۔ ٹھیک ہو گیا۔ ایہہ صرف لہندا تے چڑھدا اس واسطے کہ چڑھدا اودھر سورج چڑھدا تے ایدھر لہندا جی۔ بالکل۔ ٹھیک ہویا جی؟ بالکل۔ جے اجمیر دی دھرتی توں سورج چڑھدا وا تے بابے گرو نانک دی دھرتی تے سورج ڈبدا۔ لوک اکو آ، خون اکو آ، وچ صرف لیک وج گئی اے۔ بالکل جی۔ تے اللہ پاک خوش رکھے جی تہانوں۔ بہت مہربانی، شکریہ، بہت تہاڈے نال اچھا محسوس ہویا گفتگو کر کے جی۔